بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ تو تشریف لاتے ہیں حضرت مولانا صبغت اللہ احسن صاحب، جو آپ سے ہم کلام ہوتے ہیں حضرت مولانا صبغت اللہ احسن صاحب۔ ان الحمد للہ حمدا کثیرا حمدا کثیرا طیبا مبارکا فیہ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک لجلال وجہک وعظیم سلطانک۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یسألونک عن الساعة ایان مرساہا۔ تمام قسم دی حمد و ثنا کہ بریائی دے پاک مطہر معلّہ کلمے اللہ مالک العلام واسطے نے جو پوری کائنات دا خالق و مالک یدبر الامر علی کل شیء قدیر فعال لما یرید یفعل ما یشاء ہے۔ انگن لا تعداد بے شمار درود و سلام آقائے دو جہاں حبیب کبریہ والی بطحا سید الاولین والآخرین احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ دی ذات بابرکت انتہائی محترم بھائیو، دوستو، بزرگو، عزت و احترام دلائق معززات ماؤں، بہنوں، بیٹیوں، اللہ مالک العلام دی مقدس معلّہ اعلیٰ و عرفہ کتاب دا ایک مقام ہے۔ رب ارض و سما کلو دعا ہے اللہ میں گناہگارنوں ادھا مفہوم بیان کرن دی توفیق عطا فرمائے۔ رب ارض و سما سنان تو بعد میرے سمیت جتنے دوستو، احباب، محبت، عقیدت، مودت، چاہت، پیار، الفت دنال تشریف لے کے آئے ہو، اللہ سب نو عمل دی توفیق عطا فرما دے۔ ماشاءاللہ میرے تو قبل
تو احباب فضیلت الشیخ حضرت مولانا اجمل پٹی صاحب عالمانہ فاضلانہ خطاب سماعت فرمارش اور بھی ماشاءاللہ تسی بڑے خطاب سنے نے 7:30 بجے دی جماعت ہوئی تو 4:30 گھنٹے ہو گئے انہوں نے 4 بڑے حوصلے نال بیٹھے اللہ توڑا بہنا قبول فرمائے انہوں نے ویسے ہی بیٹھے بیٹھے کئی تھکے ہونے نے تو کئی انجی اکے ہونے تو خیر میں جو ساتھیاں نے میرے ذمہ موضوع لگایا وہ دے تناظر دے اندر 2-4 میں گزارشات کرانگا دے مناسب ٹائم دے اندر مولانا دے پہنے توڑے پچھلے سال دا ویجی 1 گھنٹہ رہن دا تو پھر صاحب لالو میں کتنا ٹائم لاؤں گا تے اے انہاں دی محبت ہے لیکن میں توڑے چاول ٹھنڈے نہیں ہون دے اے چیز دا میں خیال کرانگا تو ذرا توجہ فرماؤ سرکار مدینہ جدو تشریف لے کے آئے نا اللہ دا قرآن آندہ ہے کہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ مکہ دے میرے مشرک سی نا بے شمار انہاں دیاں گمراہیاں سن پرلے درجے دے گمراہ سن کوئی ایک گمراہی ہوئے دے بندہ کینے شرک کفر بہت بڑی گمراہی تیاں دا حق کھانا ہے وڈی گمراہی انہاں دی بلکہ جمن ہی نہیں سی دین دے جڑی جام دی سنو جو دفن کر دے سود کھانا حرام کھانا شراباں پینیاں پانی دی طرح روٹی ڈال انہاں گمراہیاں چکے بھی گمراہی سی کہ قیامت انہوں نہیں سی مان دے انہوں نے کیڑی قیامت قومت آنی ہے تو جیس بندے نے یہ جو پتہ لگ جائے میرا صحاب ہی نہیں ہونا تو انہوں موجہ ہی نہیں نا پھر جنہوں اینا جو پتہ لگ جائے کیڑا صحاب سوگ ہے تو جنہوں اے پتہ کہ اگو کسے پوچھنا ہی نہیں تو مڑ جو اندے من چاہے وہی کرے گا نا اللہ نے قرآن دے اندر انہوں نے عقیدہ نوٹ کی توان سی کوئی حساب کتاب کو نہیں ہونا تے میں آنا ہونا انہوں دا عقیدہ سی تے ماشاءاللہ اپنی کرتوتاں بھی یہ ہی نے جی میں آپ صحاب ہی کو نہیں دینا انہوں دا عقیدہ سی حرکتاں سی بھی جدیاں کرنے کھرے صحاب نہیں ہونا حالانکہ حساب ہوئے گا ادھر توجہ کرنا اور رب کائنات اپنے قرآن دے اندر اعلان فرما رہے ہیں عرش والا مالک رحمان اعلان فرما رہے ہیں اب مکہ دے مشرکان دا عقیدہ ہے تھی نظریہ ہے تھی سوچ ہے تھی فکر ہے تھی آتاں پہ اللہ دے قرآن نے دسیا میں اندنے ماہیا اللہ حیاتنا الدنیا نموت و نحیا اندنے دنیا دے اندر جنیاں بھی ازمیساں آؤندیاں نے جنیاں بھی ابتلاواں آؤندیاں نے جننے بھی امتحان آؤندے نے اے سارا زمانے دا ہیر پھیرے آ دوبارہ اٹھنا کوئی نہیں اللہ دے سامنے جانا کوئی نہیں قیامت والا چکر کوئی نہیں وَمَا نَحْنُ بِمَبْعُوثِينَ اور رب کائنات نے قرآن نے دسے آوے اے عقیدہ رکھ دینے دوبارہ اٹھنا نہیں اللہ دے سامنے کھڑا نہیں ہونا آتاں تک بندہ آن والا میرے محبوب دی خدمت سے حاضر ہویا ہے اور نبی پاک کو آ کے کوئسٹن پہ کردہ ہے سوال پہ کردہ ہے اور انہیں ہاتھ دے اندر ابو سیدھا پرانی ہڈی پکڑی ہوئی ہے اور نبی پاک نو آ کر کے سوال کردہ ہے ادا قال من يحيي العظام وهي رميم تسی آندے ہو ایک دن ہونا ہے قیامت آئے گی
आ बंदे कबरां चो खड़े हो जाणगे। आ दसो ते सही अब सीधा हड्डी तो दोबारा बंदे किवें खड़े हो सकते हैं? आ दोबारा दुनिया किवें जिंदा हो सकती है? आ दोबारा अल्लाह दे सामने किवें खड़े हो सकते हैं? अल्लाह दा महबूब जी इस पागल नू समझाओ, इस अहमक नू दसो ना। अल्लाह दे कुरान ने दसिया ही अकुल युही हल्लवी अंसाहा अव्वल मर्रा। और जेड़ा रब पानी दे कतरे तो बनान ते कादर है, और जेड़ा अल्लाह पानी दे कतरे तो बंदे बना देंदा है। अल्लाह फरमांदे ने अल्लाह दोबारा हड्डी तो भी बंदे नू खड़ा करन ते कादर। इमामे कायनात ने जदों इन्नी गल कीती है, फिर इन्होंने अगला सवाल किया है। बल्कि रब्बे कायनात ने अपने कुरान दे अंदर नक्शा बयान किया है। अदरा अल्लाह दा कुरान ध्यान नाल सुनदे जाना। मेरे नबी ने कुरान पढ़ के दसिया ही, अल्लाह दे नबी ने कुरान पढ़ के आखिया में इदा शम्सु कुविरत व इज़न नुजूमुन कदरत व इज़ल जिबालु सुयिरत व इज़ल इसारु उत्तिलत व इज़ल मुहूशु हुसिरत व इज़ल बिहार सुज्जिरत व इज़न नुफूसु ज़ुव्विजत व इज़ल मौऊदतु सुइलत। और अल्लाह ने किते क़यामत दा मंजर इंज भी खिंचया है। अदरा अल्लाह दा कुरान सुनना। अल्लाह फरमांदे ने इज़ा समा फतरत व इज़ल कवाकिबुन तसरत व इज़ल बिहारु फुज्जिरत व इज़ल कुबूर बुसिरत। और रब्बे कायनात ने किते क़यामत दा मंजर इन भी दसिया है। अदरा अल्लाह दा कुरान सुन। अल्लाह फरमांदे ने अल क़ारिअतु मल क़ारिआ वमा अदराका मल क़ारिआ अयौम यकूनु नासु कल फराशिल मबसूस अफतकूनुल जिबालु कन्निहनिल मनफूस। और किते अल्लाह ने क़यामत दा मंजर इंज भी बयान कीता है। इज़ा ज़ुलज़िलतिल अर्ज़ु ज़िलज़ालहा व अख़रजतिल अर्ज़ु अस्क़ालहा व क़ालल इंसानु मा लहा यौमइज़िन तुहद्दिसु अख़बारहा। और जदों मेरे महबूब ने कुरान पढ़ पढ़ के दसिया है कि क़यामत आउणी आउणी है, आ फिर नबी पाक नू सवाल कर देने अंदर दसो दे सही यसअलूनका अनिस्साअति अय्याना मुरसाहा। अच्छा जिन्ना बंदे दी जो सोच होवे भी हिसाब किताब ही कोई नहीं, इस कई आखो नमाज पढ़िया कर उन्हें मौलवी तेरी पढ़नी है। मैं बंदियां दी भी कदी नमाजा पढ़ींदियां ने, आप दी पढ़नी है पढ़, और तेरी असा पढ़नी है तेरी पढ़नी है। चल ना साडी पढ़, आप दी तो पढ़ना, साढ़े सिर आसान करना किसे पढ़। मौलवी अजे इन्नी उम्र पई है नमाजा पढ़ ला। जिस बंदे का नुकता नजर बन जाए कि मैनू किन्ने पूछना है, तुसी की समझते हो? जिवें अपने पाकिस्तानी लोगों के एक ज़हन बनया ना, कई बंदे मैं सुने, कभी तुसी भी सुने हो, पता क्या मौलवी जी दुनिया तो हस खेड़ जाना और लै की जाना है। मैं तू की इत्थे मदारी करना है? कोई मदारी का कोर्स किया है भी हस खेड़ जाना लै की जाना? वो अल्लाह ने किसी मकसद नहीं घलिया तेन। सुबह तो लैके शाम तक उनका दिता खाना, तेन शर्म नहीं आती? 3 रोटियां सवेरे खाना, 3 दोपहर खाना, 3 वो 9 दिन हजम किवें होंदियां ने? इन्ना कुछ खा के 5 टाइम की नमाज तक नसीब नहीं है। कितना बदनसीब की घर नोटां वाली मशीन लाई और रब देंदा ते खांदे हो ना। ते जिस बंदे की ये सोच होवे कि उठ के तहज्जुद पढ़ेगा। अल्लाह ना जड़े ये जे बंदे ने ना, ये बेदीन बंदे, बेनमाज बंदे, माशाअल्लाह कई मुसलमान ये जे ने गुस्सा तो नहीं करते हैं, लगता करो दे उच्ची नहीं बोल रहे। कई ये जे मुसले ने माशाअल्लाह उन्हां दी तां ईद वाले दिन ज़ियारत हुंदी, ते कई ये जे ने जनाज़ियां ते मिलदे ने माशाअल्लाह।
ਤੇ ਕਈ ਇਹ ਜਿਹੇ ਨੇ ਜਿਹੜੇ ਜਲਸਿਆਂ ਦੇ ਮੇਲ ਪੈਂਦੇ ਨੇ, ਮਿਹਰਬਾਨੀ ਉਹਨਾਂ ਦੀ ਆ ਜਾਂਦੇ ਨੇ, ਤੇ ਕਈ ਇਹ ਜਿਹੇ ਨੇ ਮਸੀਤੇ ਕੁਰਾਨ ਚੁੱਕਣ ਆ ਜਾਂਦੇ ਨੇ ਤੇ ਕਿਤੇ ਫਸਿਆਂ ਦੇਣਾ ਪੈ, ਵਰਨਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਕਿੱਥੇ ਲੱਭਦੇ ਨੇ ਜੇ ਲੋਕ। ਤੇ ਅੱਲਾ ਆਂਦਾ ਇਹ ਜੇ ਬੰਦੇ ਮੇਰੇ ਕਾਗਜ਼ਾਂ 'ਚ ਬੰਦੇ ਹੀ ਨਹੀਂ, ਅੱਲਾ ਤੂੰ ਆਪੇ ਤੇ ਬਣਾਇਆ ਇਹਨੂੰ آپ تو انا خلقت بیدیا لقد خلقنا الانسان فی احسن تقویم ولقد کرمنا بنی آدم. تے اللہ ہن تو انا بندے ہی نہیں، اکھاں تو دو ہی نے، کان بھی دو نے، سارا کوئی ٹھیک ٹھاک ہے. اللہ آندا میں دسنا بندہ نہیں ہے. کتھے لکھیا ہے؟ اور رب کائنات نے قرآن نے اعلان کیتا ہے، عرش والے مالک رحمان نے اعلان کیتا ہے، اللہ دا جڑے انج دیاں طبیعتاں تے سوچاں تے دیناں دے مالک نے. اللہ دا ساڈے کاغذاں دے اندر اے بندے ہی کوئی نہیں. اللہ دی قرآن دے اندر کی لکھیا وے؟ اللہ دا یا اکلون کما تاکل الانعام. اللہ دا انج کھاندے نے جویں جانور کھاندے نے. اللہ دا انہاں دی زندگیاں دے اندر تے جانور دی زندگی دے اندر ذرا بھی فرق نہیں. اللہ دا آدم دے پترا کدی غور کریں، آ ویکھنا جانور سویرے پٹھے کھاندا ہے، دوپہراں نوں کھاندا ہے، شام نوں کھاندا ہے. تو بھی سویرے روٹی، دوپہر روٹی، شام روٹی. اللہ دا جانور بھی راتی سوندا ہے، تو بھی سوندا ہے. دس فرق کی ہے؟ اللہ فرماندے نے جانور بھی بچے پیدا کردے نے، تو بھی بچے پیدا کرنا ہے. اللہ دا تین کم کردیاں جانور مر جاندے نے، تے تین کم کردیاں تیرے ورگے مسلمان بھی مر جاندے. تے اپنے مسلمان کہیے تین ہی کام کر دے. تین ٹائم روٹی کھانی ہے، رات نو سونا ہے، سویرے مرضی نال اٹھنا ہے، ویاہ ہو گئی، 2-4 بال ہو گئے، بس اس تو بعد اپنا کام ہی کوئی. تے اللہ نے دس جانور والی زندگی نہیں تے ہور کی تو کی سمجھنا ہے؟ تین کام جڑے تو لگا ہے تو جانور بھی کر دے گا. اور پھر غور کرو، امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسیا میں سرکار مدینہ نے جدو انہوں نے نبی پاک کو سوال کیتا ہے دسو پھر قیامت کدوں آنی ہے؟ تے سرکار مدینہ نو اللہ نے دسیا وے سونیا انہاں نو دسو تے صحیح ان اللہ عندہ علم الساعہ، قیامت دا علم تے میرے اللہ کو نے. اے علم تے اللہ نے پہلے نبیاں نو بھی نہیں دیتا، آدم نو بھی نہیں دیتا، نوح نو بھی نہیں دیتا، یونس نو بھی نہیں دیتا. اللہ نے عیسیٰ تے موسیٰ تے داؤد تے سلیمان تے جناب یوسف تے یعقوب اللہ دا کسے نو بھی نہیں دیتا، مینوں بھی نہیں دیتا. اے علم دا تے میرے اللہ نو بتائے قیامت کدوں آنی ہے. پر میں اللہ دا نبی تینو کچھ نشانیاں دس دینا وا، جدو تینو نشانیاں نظر آون تے سمجھی قیامت قریب آ گئی. تینو تیرے شہر دے اندر، تیرے ملک دے اندر، تینو تیرے بازار تے تیرے محلے چ نظر آون تے سمجھی قیامت قریب آ گئی. سرکاراں نے بھی قیامت دی نشانی ہے. وَأَنْ أَبِي هُرَيْرَةَ قَالَ قَالَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، حضرت ابو ہریرہ نے سرکار مدینہ نے فرمایا میں بُعِثْتُ أَنَا وَسَاقَ هَاتَيْنِ. او دنیا والے ہو میں اللہ دا نبی تے قیامت انج نیڑے جویں میں محمد دیاں دوویں انگلاں نیڑے نیڑے نے. بلکہ سرکار آندے نے مات فقط قامت قیامتہ، اور جڑا مر جاوے او دی قیامت تے اودوں ہی قائم ہو جاندی ہے. کیونکہ سرکار مدینہ نے دسیا وے. اب مسلم شریف دی حدیث بیان کرن لگا وا وان ابی هريرة أن رسول الله صلى الله عليه
علیہ وسلم لا تقوم الساعة حتی یکسر الحرج، نبی پاک نے لوگوں قیامت انی دیر تک نہیں ہونی جنی دیر تک حرج عام نہیں ہو جانا۔ تے نبی پاک دے صحابہ نے قالو ومل حرج یا رسول اللہ، سرکار حرج کنو آندے نے؟ سرکار آندے نے القتل القتل۔ نبی پاک آندے نے جدوں قتل و غارت عام ہو جاوے پھر سمجھ لوی قیامت قریب آ گئی۔ چاچا پتیجے دا قاتل بن جاوے، پتیجا چاچے دا قاتل بن جاوے، ماما پڑیویں دا قاتل، پڑیواں مامے دا قاتل، ایتھوں تک کہ باپ نو قتل کرنوانے جم پون تے سمجھی قیامت قریب آ۔ ان دے باجی روز انہیں قتل ہوندے نے تسی انگلاں تے گن نہیں سکدے۔ کئی بابیاں نو پتا ہوئے دا جدوں اسی نکے ہوندے ساں تاں اودوں کتے گل سننی کدی کدی نیری چڑھدی سی لال رتی انج جویں خون ورگی، تے بابیاں نے آخنا لگدا کتے قتل ہو گیا جڑی رتی لال نیری چڑھی، کتے کتے قتل سنیدا سی۔ تے ہن تے میں کئی واری آنو نیریاں بھی چڑھ چڑھ تھک گئیاں بھی سویرے قتل دوپہراں قتل شام قتل 24 گھنٹے قتل ہی قتل، اتنی قتل و غارت، لڑکیاں کیا لڑکے کیا۔ اور امام کائنات دی میں ایک کوئی حدیث سنان لگا ذرا سننا، مسند احمد مستدرک حاکم، امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پروانہ، اللہ دے نبی دا دیوانہ، ان عبداللہ ابن عمر، حضرت عبداللہ بن عمر دینے کہ سرکار مدینہ نے فرمایا ان بین ید الساعہ، نبی پاک نے بھی قیامت دیاں نشانیاں دے اندروں نشانی ہوئے گی، یظہر الفحش والتفحش، نبی پاک نے فحاشی عام ہو جائے گی، قطیعت الارحام، رشتے ناتے ٹوٹ جانے نے تے خون چٹے سفید ہو جانے نے، سوء المجاورہ، نبی پاک نے گوانڈی نو چنگا نہیں سمجھے گا۔ اللہ دے نبی نے جدوں معاشرہ ایڈا غلیظ ہو جاوے، فحاشی بامے عروج تے پہنچ جاوے، مسلمانہ دے کار کیا بچے کیا دوسرے تیسرے دن رات جناب اس دنیا تے کھوب جاون، 24 گھنٹے کنجران دے دل دادا ہون، 24 گھنٹے موسیقی دے پروانے ہون، 24 گھنٹے کنجریاں نو ویکھن والے ہون۔ نبی پاک نے جدوں فحاشی انج بامے عروج تے جائے گی تے سمجھو قیامت آگ۔ یا موبائل بھی پاجی یہ بھی قیامت جی، اگے تو کتے ورلیاں کول ہوندا سی، پورے علاقے چ کسے دے گھر ٹیلی ویژن ہوندا سی تو لوگ انہوں چنگے نہیں سمجھدے، یار ہے ویکھو انہاں دے گھر آ چلدا جو ساریاں اوتے بڑھیاں آندیاں، ادو لوکاں دی غیرت ہوندی سی، ہن ہر بوجھی چ چلدا ہر جیب چ، نکے نکے جمدیاں نوں موبائل ہی چاہیے، سب موبائل دی پیداوار ماشاءاللہ جننے نے۔ کل ایک بندہ میں کہنا نا وہ ایڈا کو بچہ سی نکو جیا، وہ دم تا آپ دے پتر نوں کراونا ہے تو ہوندا سی نواسا ایڈا، میں انہوں دم کراؤں چوپی نہ کرے، انہیں جیب جو موبائل کٹے وہ نکے جا نو کو موبائل بھی چوپی ہو گئی۔ میں کاکا تیرے میں تیرے واسطے دی گل نہیں، انہیں تو بڑیاں بڑیاں نو چپ کراتا ہے، تو کی شے تو باہر ہے جی، انہیں تو بڑیاں بڑیاں نو چپ کراتا ہے، بولتی بند ہوئی بھی بڑیاں بڑیاں جڑے موبائل میں دے روزانہ انہوں آکھو انہوں دے پیو دے پترانو جی انہوں 2 بجے دورہ نیندر ہی آ حرام ہے جے سو جاؤ تو جڑے ویکھو لگے آدھے مولوی جی چھوڑ آدھا میں رات نو جنہیں اٹھتا پوالیاں بڑیاں آدھیاں میندہ بھی کوئی دام ہوندہ ہے ہونا جڑا میں سوندہ بے کو 2 بجے انہوں پوالیاں ہی آنیاں کوئی چھوڑی لئی آوے دے رہے مولوی جی دام کرے آجے کیوں کئی بری آدھی اینو ٹورنی دے اینو لگی جانی ہے تو میں جڑی اینو ٹور دی اینو 2:30 بجے چو سوندی ہے موبائل دیتا ہے تُسا تو جڑا بندہ نیندر پوری نہیں کر دو انہوں نہ مولوی دا دم صحیح کر سکتا نہ ڈاکٹر دی دوائی صحیح کر سکتا
یہ گل پکی ذرا غور کرنا امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا سرکار مدینہ نے فرمایا آمنہ دلال نے فرمایا جدوں فحاسی میں عروج تے چلی جائے گی ادرا صحیح بخاری دی حدیث سماعت فرما لینا وَأَنْ أَبِي مالك الأشري قال قال رسول الله صلى الله عليه وسلم اور سرکار مدینہ لا يكونن من امتی اقوام يستحلون الهر والحرير والخمر والمعازف نبی پاک اندرے او میرے امتیو شراب بھی حرام ہے ریشم بھی حرام ہے زنا بھی حرام ہے گانا بجانا موسیقی بھی حرام ہے نبی پاک اندرے جدو قرب قیامت ہوئے گی نبی پاک اندرے زنا بھی عام ہو جاوے نبی پاک اندرے قرب قیامت دے اندر اللہ دے نبی اندرے جدو گانا بھی حلال ہو جاوے زنا بھی حلال ہو جاوے شراباں بھی حلال ہو جاون نبی پاک اندرے جدوں انج دا معاشرہ پیدا ہوئے جنوں زنا گناہ نظر نہ آوے تے سمجھ لویں قیامت قریب آ گئی شراب دا بھی نام بدلے نے یہ جوواں دا پانی ہے آ فلانا ہے یہ انگور دا سرکہ ہے وچ بغیرتی بند بندہ پوچھے بھی ہن شراب دی بوتل تے بندہ روح افزا دا لیبل لاوے روح افزا تھوڑی بن جانا وہ شراب ہی رہ گئی نام بدلن نال کسی دی حقیقت نہیں بدل دی تے ہون زنا دا نا عشق جنون محبت ان لوگ زنا دا نا ہی 3-4 ڈگریاں لے گئے یعنی یہ ڈگریاں مل گئے ڈگری ہولڈر نے ماشاء اور امام کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اذا ظہر الزنا والربا فی قریۃ فقد احلوا بانفسہم عذاب اللہ مستدرک حاکم نبی پاک نے جس بستی جس شہر جس پنڈ سے زنا دے دروازے کھل جان غیرت دا جنازہ اٹھ جائے تو سمجھو تھے اللہ دا عذاب آئے گا کون عذاب تھوڑے نے بندیاں نو لگ دیاں لوگ دیاں نہیں ٹھیٹ پروف جے ہو گئے رب بتیریاں تنابا تنوبا کھچ دو انج بندے جی میں کڑیاں نہیں واٹر پروف ہوندی یہ بندے ٹھیٹ پروف نے میں نے کئی بندیاں نو بڑیاں دمائشاں آ گئے بندے مڑدے نہیں دے پورے موسیٰ علیہ السلام والی قوم والے نہ جو سگنل آن دے وہ یہ جی بگڑی قوم اثر غور فرماؤ امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسے آوے سرکار مدینہ نے دسے آوے اور معاشرہ اینا بگڑیا تو قیامت دیاں گلاں کرنا ہے میں نہ کرتے قیامت تے کر تینوں نظر آئے گی ہر جگہ تینوں نظر آئے گی نبی پاک نے جدوں زنا بھی حلال ہو جاوے کھانجنا موسیقی تے گانا بجانا اور لوکاں دی روح دی غذا بن جاوے سرکاراں نے پھر قیامت قریب آ گئی تسی آدھا جے باہر قیامت مسیطاں جے کئی منڈے ویکھو جنہ زنا نا ہی بدلے نے کئی مولوی توید لکھ دے نے پتہ جے نا مولوی جی میرے بارے کو لکھا جے بھی میرا فلانی تھا صاحب سیٹلمنٹ ہو جائے کنے پیسے لینے میرا نکاح دا ارادہ ہے جھوٹ بول دے دیکھو مولوی بیٹھی انہیں آنا اندہ کڑی دا کی نا ہے اندھی ماں دا کی نا ہے انہیں آیا مولوی 5,000 لیندے تو پاگل پھر دے ہوتے ہیں بیوقوف لامب بکوترے 5,000 ہی دے آنے مولوی جی کام ہونا چاہیے تے کی یہ قیامت نہیں یار اور میں آکھا تو کسے دی بیٹی دا نام لکھے ہے نا اندھی ماں دا نام لکھے ہے مولوی جی جب تیرے کول کو آوے آکے تیری بیٹی دا نا ہے تیری بڑی دا نا ہے تو پھر دس نا تیرے تک کی قیامت گزرے گی تینوں لوکاں دیاں بیٹیاں نہیں لگ دیاں صرف 5,000 دی خاطر تو اپنا ایمان تے حیات سکنے پا چھڑے آئے اور تسی سمجھتے ہو کہ قیامت کتھے آئے گی قیامت نہیں دے ہو رکی ہے انہوں آکھا نا مولوی تو آپ دی کڑی دا لکھنا ساڑیاں تیاں دے نا لینا تینوں شرم نہیں آتی
بڑا پیر صاحب بنیا ہوں ساڑیاں چھوڑیاں دے نال ہے آپ دی کسے دا لکھ دے ان دی ماں دا نام دس دے پیو دا نام دس قیامت دیاں گلاں کر دے ادھر غور فرماؤ نبی پاک دی حدیث مسند احمد نبی پاک دی حدیث مسند احمد اللہ دے نبی نے اس بندے دا قبلہ درست کیتا ہے تینوں تو چاہیے نا مولوی تیرے کول کوئی جا چھوڑ آوے انہاں پتر ایتھے بیٹھ جا تینوں میں سمجھانا انہوں پٹھی دا 5000 پیچھے انہوں پٹھے پاسے لاتا ادھر غور فرماؤ میرے نبی نے سیدھے پاسے لایا غور کرو امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پروانہ اللہ دے نبی دا دیوانہ حضرت ابو امامہ آدھنے سرکار دی خدمت دے اندر ایک آن والا بندہ آئے اور نوجوان آئے اللہ دے نبی پاک کو سوال کر دائے آدھا سنیا میرا ایک سوال ہے سرکار مدینہ نے کی سوال ہے آدھا اللہ دے نبی جی میں زنا دی اجازت چاہنا ہاں سارے نبی پاک دے صحابہ نو پھڑن لگے نے شرم کرتے حیا کر او سرکار مدینہ نو کیویں دا سوال پیا کرنا ہے کیویں دا مسئلہ پیا پوچھنا ہے تے سرکار مدینہ نے بیلیو چھڑ دے وہ انو اگے آن دے وہ انہیں مسئلہ مینوں پوچھیا ہے ادا جواب بھی میں ہی دینا ہے تے سرکار نے انہوں ہور قریب کیتا ہے سرکار نے پوچھ ہون کی سوال کرنا ہے آدھا جی میں زنا دی اجازت چاہنا ہاں تے سرکار مدینہ نے جوان پھر ایک میرا بھی سوال ہے تے جڑا سوال میں کرانگا او دے پیچھے تیرے سوال دا جواب ہوئے گا آدھا جی سونیا توڑا کی سوال ہے آدھا بھی پاک اندرے او جوان تو زنا دی اجازت لین والیا ایک دس اگر ایہو زنا دا ارادہ تیری کو ماں دے بارے رکھے تے کی خیال ہے آدھا توبہ توبہ اللہ دے نبی جی کیڑا غیرت مند بندہ گوارا کردہ ہے سرکاران دے جی میں تینوں گوارا نہیں ایویں دنیا دے کسے غیرت مند بندے نوے گل گوارا نہیں ہے تے سرکار مدینہ نے او زنا دی اجازت لین والے اگر ایہو زنا دا ارادہ تیری بیٹی دے بارے کو کرے تے پھر کی خیال ہے آدھا توبہ توبہ آدھا سونے کس غیرت مند بندے دی غیرت گوارا کر دیئے سرکار آدھنے چمیں تینوں گوارا نہیں ایویں دنیا دے کسے بھی غیرت مند بندے نو اے چیز گوارا نہیں ہے نبی پاک آدھنے اگر اے ہوئی معاملہ زنا والا کو تیری ہمشیرہ دے بارے سوچے پھر کی خیال آدھا توبہ توبہ اللہ دے نبی جی بندے دی غیرت دی گوارا نہیں کر دی سرکار آدھنے جی میں تیری نہیں کر دی کسے ہور دی بھی غیرت گوارا نہیں کر دی نبی پاک نے فرمایا تیری خالہ یا پھپھو دے بارے کو ان دی سوچ سوچے آدھا توبہ توبہ اللہ دے نبی جی ایک میں ہو سکتا ہے بندے دی عزت تے غیرت کے میں گوارا کر دیئے سرکار آدھنے جی میں تینوں گوارا نہیں کسے غیرت مند بندے نو گوارا نہیں نبی پاک آدھنے دس جدے نال تو زنا دا ارادہ کریں گا او کسے دی ماں بھی تے ہو سکتی ہے او کسے دی بیٹی بھی تے ہو سکتی ہے او کسے دی ہمسیرہ تے پہن بھی تے ہو سکتی ہے او کسے دی خالہ تے پھپھو بھی تے ہو سکتی ہے جدو سرکار نے ان دی اینی اصلاح کی تھی انہیں نگاہاں تھلے کر لیاں نے اور صحابی رسول آندہ ہے اسی پوری زندگی ویکھیا پھر اس بندے نے کدے کسے غیر عورت دی طرف نظر پٹ کے ویکھیا ہی کوئی نہیں دعا کرو آج دے جواناں نو یہ جی اللہ غیرت دے ورنہ اگلا معاشرہ بڑا گندہ آئے گا جڑے روزانہ یوٹیوب ویندے نا کڑیاں منڈے اگو تسی دسیا جے کہ یقین جانو بغیرت خانہ کو کھلے گا چاہے گا جس طرح دا ماحول تسی کریٹ دے رہے ہو رول جس طرح دا پلے کر رہے ہو اے کچھ آئے گا اور امام کائنات جو دی اصلاح کیتی ہے تسی لکھ کے دیں دے لے جا موج کر
کیا تسی اس معاشرے دی اصلاح کرو گے اور تسی اس معاشرے دا کیا قبلہ درست کرو گے؟ ایتھے زنا دے دروازے کھلے تسی ویندے نہیں ہو چنگیاں پلیاں چار چار بال چھڑ کے دوڑ لگیاں جاندے جی مت وجی فلانی کھلا لئی جاندی فلانی طلاق لئی جاندی ہے لکھ لعنت ہے ایسی عورت یعنی بغیرتی دی اور تھوڑی جی مثال چاہیے دی ہے اجی آندے مولوی جی قیامت کتھے میں آئی قیامت جڑی ہر گھر چ آ گئی دن رات زنا عروج تے پہنچ اور کدو تسی غیرت لبو گے بھائی کی غیرت سکنے بھائی ہے اور نوجوان نے کسی اکھ پٹ کے دوبارہ نہیں ویکھیا میرے نبی نے قبلہ درست کیتا ہے آڑے ہونے والے منڈے نے انہاں دے گھر کھڑے آ گئیاں کوئی نہیں سکول دا ٹائم ہوئے کوئی بغیرت اتھے کھڑا ہوندا ہے کوئی خبیث اتھے کھڑا ہوندا ہے کوئی اوس نکر دے کھڑا ہے کوئی اوس نکر دے کھڑا ہے بندہ پوچھے کدی آپ دے گریبان سے ویکھیا کر بغیرتاں دے آئی جی کدی اپنے آپ تے غور کریا کر تے پھر وہ بچی گھروں نکلتی ہے ایویں دا ادھروں کو مائی آندی اندے وچ ٹھک وجدا وہ مائی آندی پتر انا ہویا ہے میں ماسی انا ہویا پیا بیچارا جے نہ انا ہوندا نے تیرے سے بچنا کوئی ایویں اینو ویندا کہ سائیکل والے چ ٹھک وجدا انہاں دا دماغ ہی نہیں کام کردا دعا کرو اللہ اس نبی دی امت نو ہدایت نصیب فرمائے اے سرکار دے سچے پروانے بن جان خیر گلاں لمبیاں نہ ہو جانے تے میں کوئی گل شروع کیتی ذرا غور فرماؤ امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پروانہ عبداللہ بن عمر نے میرے محبوب نے فرمایا جدو قیامت نیڑے آنی ہے ان بین ید الساعة فحاشی بھی بامے عروج تے پہنچ جانی ہے زناوی اس معاشرے سے عام ہو جاوے تے سمجھ لوی قیامت قریب آ گئی نبی پاک نے پھر سمجھ لوی کہ قیامت دا نیڑا ہے اور نبی پاک نے دوسری گل دسی ہے نبی پاک نے قطیعۃ الارحام نبی پاک نے قیامت دی دوجی نشانی میں سرکار مدینہ نے جدوں صلہ رحمی مک جاوے قطع رحمی عام ہو جاوے نبی پاک نے فرمایا ناراضگیاں ہی ناراضگیاں ہو جاون چاچا پتیجے نال نہ بولے پتیجا چاچے نال نہ بولے بیٹا ماں نال نہ بولے ماں پتر نال نہ بولے باپ بیٹے نو نہ بلاوے نبی پاک نے تو قریبی رشتے انج دے بن جاون انج دا رکھا پن پیدا ہو جاویں تے سمجھ لوی قیامت آ گئی پھر فکر کرے آج تے ہن سارے ہی ویکھ لو میرے سمیت جے کوئی دلوں صاف ہے تے وکھاؤ مینوں دلاں دے کوڑے اتوں آندے نے آؤ بادشاہ کی حال جے ماشاءاللہ کی حال ہے میں دے دل دا آپریشن کر اندر بڑا گند پایا ہے یہ اتوں جفے پاوندا ہی تھلوں چھرا لئی پھردا ہی دعا کرو اے جے چھریاں نو رب ہدایت دے جڑے بڑے منہ دے میٹھے نے ایس دور تے جڑا کھڑیاں جفیاں پاوندا جے نا او کڑا خطرناک بندا جڑا بہت ہے میں دوروں ہی ہاتھیں ہی کیتیاں تے جدوں کوئی ٹائم آوے مطلب دا یا کام دا پھر ویکھ انہیں آپا منڈو سنڈو یا کام کیتا ہی کدی نیکی دا کام نہیں کدی اگر اور فرماؤ امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسے آوے امام کائنات دی صحیح مسلم دی حدیث ذرا توجہ کر لینا نبی پاک نے سوار نوی عمل اللہ دے دربار چے پیش ہوندے نے اور نبی پاک نے جمعرات نوی تیرے میرے عمل اللہ دے دربار چے پیش ہوندے نے
ساریاں دے عمل اللہ قبول کر لیندا ہے پر دو بندیاں دے عمل میرا رب سوموار تے جمعرات نوں وی قبول نہیں کردا سرکار او کیڑے بد نصیب نے سرکاراں دے تے مشرک بندہ جڑا اللہ نال شرک کرن والا تے جڑے دو مسلمان بھائی آپس سے ناراض ہون نبی پاک نے انہاں دی وی عبادت اللہ قبول نہیں کردا نہ صدقہ نہ خیرات نہ نماز نہ نفل نہ نوافل نبی پاک نے اللہ فرماندے نے حتا یستانیہا جنی دیر تک دوویں صلح نہیں کر لیندے مینوں انہاں دیاں نمازاں دی وی لوڑ کوئی نہیں اندہ ہونے یہ نہیں مطلب نمازاں نہیں پڑھی دی کئیاں نو پٹھی پھرکی لگی ہوتی یہ نمازاں کا کی فائدہ حاجی نمازی ویکھے نے تے میں تو اے حاجی نہ بن چنگا بن جا حاجیاں کئیاں کول بھی میں نا ڈبل ڈگریاں نے ایک حاجی صاحب تو بے نمازی صاحب دو ڈگریاں رکھتے ہیں آج کار آیا مسیطے کدی بڑھیا نہیں تے نہ اچھا کئی بندیاں نو کسے گل دا پتہ نہیں ہوندا تے اج ہی بڑی خوشی نال لہان ہے کرونا آون تو پہلا میں گیا تے اوتھے ایک بندہ سندھ دا مل پیا مینوں انہیں لیا کے ساڈے کمرے 'چ رکھیا بیگ تے او چپ کر تے نکل گیا میں کہ عمرہ کرن گیا ہوے تے ہن تاں آیا اچھا ٹینڈ کرائی تے ادھے کو گھنٹے نو آ وڑیا میں وی نے گھرے کیڑا پھرتی والا عمرہ کیتا میں چنگا بھلا ٹائم لادا ادھے گھنٹے 'چ آ گیا میں انہوں مڑ پوچھ لیا میں کتھے گیا سا عمرہ کیتا ہی انہوں پتہ نہیں سی عمرہ ہوندا کی ایسی جہالت ہے سندھ چ تو میں کہ بھی تو اللہ دے گھر دا طواف انہیں ادھر میں گیا ادھر لوگ ٹنڈے کرا رہے تھے میں نے بھی کرا لیا میں کنجرا اتنے لوگ لتاں وڈھا دے پے ہن تو بھی وڈھا دے آ جی لوکی وڈھا دے پے میں بھی وڈھا آیا اچھا پھر انہیں مینوں پتہ کی آکھیا آندا بس اللہ نے مجھے انسان بنا دیا ہے پتہ پتہ مجھے کسی بات کا نہیں تسی حیران ہوو گے کہ انہوں یہ نہیں سی پتہ بھی آ نماز پیشی دیئے تے آ ڈیگر دیئے تے آ سوتے دی یہ بھی نہیں سی جنہوں اپانے نا فجر زور اثر انہوں پتہ ہی نہیں سی تے جنہوں یہ نہیں سی پتہ انہوں نماز آن دی ہوگا دی پھر میں انہوں اپنے نار رکھیا ایک عمرہ میں ان دی خاطر پھر انہوں دے نال کیتا وہ مینوں میں انہا پند کر کے آیا اللہ دا بندے نے پتہ ہی نہیں کسے گال دا وہ آکھے جی وہ بڑیاں دعاواں دے وے عمرہ شمرہ کر لیا پھر انہوں میں آکھاں کرا آ پیشی دیئے آ ڈیگر دیئے آ شام دیئے تے رات ایک دن میں چھڑن گیا نا تو ان سویرے فجر دی نماز ٹائم میں لین جانا سی کمرے جو کمرہ بدل گیا تو میں آنا پھر صبح زور کی نماز کے وقت مجھے لے جانا میں تو 5 دن ہو گیا رٹان دیا اجے بھی فجر دی زور ہی ہے تسی صاحب لا دو تے جدن وہ آن لگے انہوں نا سی سلطان تو بیگاں دے نا لکھن لگ پہ نا جدن نا ہوندہ لکھیا نا تے میں سلطان نال حاجی تو نہیں لکھنا آندہ اب حاجی تو لکھنا ہی پڑے گا میں عمرہ کیتا میں انہوں پوچھیا میں سلطان نال حاجی تو نہیں لکھاونا ہی آندہ با ہوں حاجی تو پھر لکھنا ہی پینا انہیں بھی انہا پند کیتا جی بھی میں حاجی نہیں بنے یہ تھے کئی حاجی یہ جے بن کے آندے نے جنہوں نے کسے گل دا پتہ ہی نہیں ہوتا یہ الو جاندے نے وہ جو الو رن لگے آگے دعا کرو اللہ ہدایت نصیب فرمائے امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا سرکار مدینہ نے دسے آوے جدوں رشتے ناتے ٹوٹ جاون نبی پاکاں نے پھر اے جے بندیاں دیاں اللہ حجاں تے کی نمازاں بھی قبول نہیں کردا بلکہ نبی پاک دی صحیح مسلم دی حدیث ہے وَأَنْ أَبِي هُرَيْرَةَ قَالَ قَالَ رَسُولُ اللَّهِ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمَ لَا يُحِلُّ لِرَجُلٍ أَنْ يَخْجُرَ أَخَاهُ فَوْقَ ثَلَاثَ مِيَالٍ نبی پاک نے جڑا 3 دن تو بعد ناراضگی نہیں رکھی دی بلکہ سرکار آندے نے جڑا سلام تے پہل کر دیندا اے او تکبر تو پاک گنیا جاندا سرکار نے آکھا کنے دن دی گنجائش ہے تو تہاں بندے قتل کیتے نے 2-2 سال لئی پھردے 6-6 مہینے آ کئی بڑیاں روستے جاندیاں رہندیاں
لمڑے انہوں منا تے لیاؤ یہ بھی چھتی نہیں منی بڑے پیر بن دیاں توبہ کرو نہیں آ دیاں تو کئی موتھے آدھے پینڈ گئی نا پیکیا دے تو اتھے مولوی نے آکھے تھی مولوی جی کو وظیفہ دسو ماشاءاللہ تہجد بھی پڑھنی ہیں نمازاں بھی 5 پڑھنی ہیں قرآن بھی پڑھنی ہیں میں بندہ تیرا روسیا رب تیریاں نمازاں نوں کرے بڑیاں تسبیحاں والی کہڑیاں تسبیحاں اور جندہ بندہ روسیا ہوئے ان دی تے عبادت کرنے تو تے جاندی ہی نہیں دی ان دی نماز اللہ کتھوں قبول کرتا ہے یہ آندی نہیں بندہ مینوں مناوے بڑی تے توبہ توبہ میں دور سے بڑیاں دا پار ہی نہیں بھاج چکیا جاتا تے پھر بندے کو روک دینا کئی بڑیاں آندیاں نے تو غور کرے اج گل بندہ پوچھے ہن ایندا تانوں کی میں دم دساں اے مولوی جی کوئی یہ جی گل دسو بندہ میرا 8-8 دن گھراں نوں نہیں آندا تے میں بھائی بھی اندے وچ قصور تیرا ہوے تے بھی تسی دسو فحاشی دا دور ہے میں اپنی بھیناں نوں مشورہ دینا ہونا باجی بندیاں نوں قابو کر دے رکھو اور بندے نوں توں قابو کرنا ہے نا تینوں قابو چ رکھنا بندے آپ دے وہ کیویں میں کیویں ہوندا ہے بھی بندہ جو اللہ دے نبی دی حدیث ایڈی سونی ہے کہ التی تسرہ اذا نظر نساء دی حدیث ہے بھی شام نو تو اتنا میک اپ لا کے رکھنا سرخی پاؤڈر لا کے رکھ اپنے آپ کو بنا سوار کے رکھ بندہ دروازہ کھولے تیرے تے نظر پوے تے بندے دا دل ہی خوش ہو جائے ہائے سبحان اللہ ہی بڑے واردات دروازے تو جڑی تہاڈی شکل اگلے ویکھ دے نا پیچھے ہی چنگے سن کتھے آپ تے میں تے پھر کدا گناہ دس باہر جڑیاں بغیرتاں انہوں نے انہی کو اپنے آپ ٹوپ ٹاپ کیتی ہوندی ہے یہ کملے ایویں رلدے پھردے نے تے میں باجی توں ہو جی کرنا بھی خامد دی تشریعت نے اجازت دتی اوتھے کردیاں نہیں تے شادیاں ویاہ تے ایویں پتہ نہیں کی بنتے پیندے پتہ نہیں لگدا آ کیڑی تے او کیڑی ہے نہ کچھ لایا ہوندا ہے امام کائنات محمد رسول اللہ امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا نبی پاک نے جدوں رشتے ناتے ٹوٹ جاون تے سرکار نے پھر سمجھ لویں قیامت قریب آ گئی دیکھو سارے گھراں دا اپنا اپنا ماحول چیک کرو اور ایتھے ماحول انج دا ہو گیا ایک گھر دے اندر 5 بھرا ایک گھر دے اندر 6 بھرا 2 بولدے نے تے 2 اوندا نال نہیں بولدے آ 2 لڑے نے کنے سال 10 سال ہو گئے نے اونوں بلا کے راضی نہیں ایک گھر دے اندر بول دے آپس سے نہیں سکے پرانے بلکہ ہن تے معاشرہ ان دا آیا جناب بڈھے ہونا تے بڑی دور دی گل اے 15 سالاں دا 16 سالاں دا اے بھی اکھے آپس سے نہیں بول دے 3 سال ہو گئے نے اے تے نکے نکے دیاں دھون جے سریا آیا بڑیاں نوں کی کرے بھائی اے نکے نکے لڑ کے چھتی نہیں نیندے بھرا آپس تسی دسو نا تے ایندا پتہ کی چکر ہے اونے گا اپنے ماں پیو نوں اے جا کردیاں ویکھیا کیونکہ وہ چاچیاں نال نہیں بول رہے آدھے نہیں بول رہے اگر غور کرو حدیث مسند احمد حدیث مسند احمد گل میں مختصر کرا ذرا 20 منٹ اور نے ذرا توجہ کرو امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پروانہ اللہ دے نبی دا دیوانہ عبداللہ بن عمر بن ناس آدھن ایک دن انج دا بھی آیا ہے اسی سرکار مدینہ دی خدمت اقدس سے بیٹھے آتے 2 نبی پاک دے ہور صحابہ بھی اور ایک صحابی آیا ہے اور نبی پاک دا پروانہ آیا ہے اور اللہ دے نبی دا دیوانہ آیا ہے انہیں تازہ وضو کیتا ہے وضو دے قطرات ٹپ ٹپ زمین تے ڈگ دے آ رہے نے جتھی ہتھی بگڑی ہے اندہ مطلب ہے کہ کروں وضو کر کے آیا ہے سرکار آندھنے میرے صحابہ جنہ جنتی ویکھنا ہے آن لگے آندہ ہے اللہ دے نبی دا صحابیہ دا دوسرے دن بھی وہ بندہ آیا اسے ٹائم آیا اسے وقت آیا اسے حالت تے کنڈیشن سے آیا کہ جتی ہتھی پکڑی ہے اور پانی دے قطرے ٹپ ٹپ زمین تے ڈگ دے آ رہے نے تازہ وضو کیتا ہے تے سرکار مدینہ میرے صحابہ جس بندے نے جنتی ویکھنا ہے آن لگیا عبداللہ بن عمر بن ناس آندے میں آکھیا اسی بھی سرکار دے نیڑے رہنے ہیں عملہ جو کتائی دکھونی کر دے یہ جنت دوجہ دن بھی لب دیا
कल भी जन्नत अज भी जन्नत। इन्हें कोई खास काम किया, वजू ताज़ा करके आंदा घरों ही है ते कतरे। अच्छा ये दसो ते कतरे जमीन ते क्यों डिगदे सी? ओड़ा घरों वजू करके आंदा, मतलब घरों वजू करके आया मसीते अपनन तक अजे भी उनके कतरे डिगदे आंदे। जमीन ते पानी दे कतरे उनकी की वजह से दसदे नहीं जी है की? हाँ दाढ़ी सी लम्मी लम्मी दाढ़ी। तुम भी हथ फेरो माशाअल्लाह, चेक करो हाँ अपने कतरे कितने को तक आते हैं। थोड़े तो टूटियां तुरा सब कोल नहीं आते, सारे टूटियां दे लगे। दुआ करो अल्लाह मेरे भरावां नूं सरकार वर्गा चेहरा दे दे, सरकार वर्गी सुन्नत रखन दी तौफीक दे। ना बड़ा सरकार दा लेंदे जे सरकार वर्गे बनदे नहीं जे, पता नहीं ये की रोला है। सरकार वर्गे बनदे क्यों नहीं? कईयां नूं क्लीन शेप का शौक है। अता मैं आदा ना वेखो बुढ़ियां भी अल्लाह ने बनाईयां ने, बंदे भी अल्लाह ने बनाए ने। पक्की गल है कि नहीं? ते बुढ़ियां दे मुंह दे वाल हुंदे ने, किसी बुढ़ी दे मुंह दे वाल नहीं, साफ सुथरे चेहरे। तो रब दा कुन फया कून दा मालिक है, जेड़ा ये जिहियां बुढ़ियां साफ मुंह वालियां बना सकदा सी, बंदे नहीं सी बना सकदा। अल्लाह आंदा भी आ बुढ़ी जे अजें दे मुंह दे वाल ने, बंदा है कहंदा नहीं असीं भी बुढ़ियां ही आ, मैं बनो। ओके बंदे की नवी नवी शादी हुई ना, तो मुड़ कई बंदे आपकी बुढ़ी नूं वाहवा सोहना बना बनू ते वहा दे। वो रोज किसी माम ते गया, धागा धुगा फरा फरू दे रत्ता रुत्ता रंग कढ़ के आ जाते। उन्हें क्लीन शेव की, वो बुढ़ी अगों को वाहवा मदरसा बड़ी कोई दीनदार औरत नमाजी सी। तो जो क्लीन शेव करा के आया ना, तो धागा धुगा लग लाल लूल कढ़ते। उन्होंने आदा मैं फिर किवें लगना? उन्हें चुन्नी लै लवें ते आपां दोवें भैणां ही लगना। उन्हें रोला तो इन्ना कोई, उन्हें तू भी सिर ते चुन्नी लै ले, दोवें भैणां ही लगना। कम से कम बुढ़ी बंदे का फर्क तो होवे कि नहीं? हजरा गौर फरमाओ। इमामे कायनात तबीबे किबरिया मोहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, नबी पाक दा परवाना दा तीसरा दिन होया, ओ बंदा फिर भी आया, उवें ताज़ा वुजू कीता है ते कतरे टिप टिप जमीन ते डिगदे आ रहे ने। ते सरकारे मदीना दे ने मेरे सहाबा जिन्हें जनती वेखना है आन लगया। आदा असी बड़े हैरान होए, आदा मैं उहदा मेहमान जा ठहरिया कि मैं दे अमल ते चेक करा। सरकार दी कुर्बत ते सानू भी नसीब है, सोहबत ते सानू भी नसीब है, सरकार दी ज़ियारत ते असीं भी पे करने आ। पर इन्हें केड़ा अमल कीता है? सरकार ने दुनिया ते 3 दिन नूं जन्नत दा सर्टिफिकेट अदा कर छड़े। आदा मैं 3 रातां रहा, और रातां नूं सौंदा सी ते मैं रातां नूं जागदा रहिंदा सा कि मैं वेखां ते सही ए केड़ा अमल करदा है। आदा पर ओनू जदों भी जाग आउंदी सी, सुभान अल्लाह वल्हम्दुलिल्लाह वल्लाहु अकबर ला इलाहा इल्लल्लाह इन दे कलमे पढ़दा सी। आदा मैनू कोई खास अमल नहीं वेखिया। आदा फिर की होया? तीसरे दिन मैं जान लगा वां ते मैनू आंदा बेलिया 3 दिन रहा है, कोई गल नहीं दसी। आंदा गल की दसनी सी? उस गल का ते तैनू भी नहीं पता। सरकारे मदीना ने मुसलसल 3 दिन तेनू जन्नत दा सर्टिफिकेट दिता है, और मैं वेखण आया सो केड़ी गल है जेड़ी गल्लों सरकार ने तेनू जन्नत दा सर्टिफिकेट अता कीता है। मेरे वीरा ते दोस्ता जरा तवज्जो कर दे जाना। आदा बेलिया मैं कोई खास अमल ते नहीं करदा। और जदों टुरन लगा है, उन्हें मगरों आवाज दी खलोवी खलोवी। उन्हें आख्या हुण की होया है? उन्हें आख्या एक अमल याद आया। उन्हें आख्या की अमल याद आया है? उन्हें आख्या बेलिया जदों मैं रात नूं सौण लगना वा, अपने चेहरे ते बैठ जाना, चारपाई ते बैठ जाना वा, मैं अपने दिल नूं हसद कोलों भी पाक कर लेना वा, बुग़्ज़ कोलों भी पाक कर लेना वा, कीने ते कदूरत कोलों भी पाक कर लेना वा। मैं दिल नूं साफ ते शफाफ ते
شیشے ورگا کر لینا وا ابن ماجہ چ دسے آوے صحابہ نے سونیا قالوا صدوق اللسان نعرفه وما محموم القلب نبی پاک دی جڑا زبان دا سچا ہے انہوں تے اسی جاننے پر مخموم القلب بندہ کون ہوندا ہے تے سرکار مدینہ نے هو التقی النقی لا اسم فی نبی پاک نے او بندہ مخموم القلب ہے جدا دل شیشے دی طرح صاف ہے چھتی کیتیاں گناہ بھی انٹر نہیں ہوندا انہاں اللہ کو ڈرن والا ہے سرکار نے والا بغیا او دے اندر بغاوت تے سرکشی نہیں ہوندی ولا غلہ نبی پاکاں نے دل چ کینہ تے قدورت نہیں رکھدا ولا حسدا او دل چ حسد تو بھی پاک ہوندا ہے نبی پاکاں نے جندا دل انج شیشے طرح صاف ہوندا ہے آندا میں بھی انج شیشے طرح سیابیاں دا دل نو صاف کر لینا اور نالے میں دعا کر کے سونا وا ربا سونیا جنہ میرے تے زیادتی تے ظلم کیتا ہے تو انہاں نو بھی معاف کر دے تے ساڈے کاغذاں تے معافی ہے ہی کوئی سانو تا کوئی ہاتھ لا کے جاوے کتے یہ دیں جو سمجھو 400 ووٹ تار نو ہاتھ لگ گیا جڑا کسی ہون مسلمان نو لا آپ دے تو اوکھے مسیں ہی پھر دے کدی ماڑا جے کسی نو ماڑا جے آ کے مسیتوں نکلن لگیاں جے کسی دی تیرا پیر آ جانا کسی دے پیر تے انہوں آکھیں او دوجہ دے یار ویک تم دیسدہ نہیں تو میں نو جانو نہیں میں باجی تُسی کی بندے کھان دے یہ قبرستان سارے تو سہیں لمحے پائے میں اللہ دے بندہ 65 سالاں بعد سارے مک جاندے نے انی کو زندگی لکھ رہے کیڑا تڑپنا پھرنا تیرے جے کیڑا کو سافٹ ویئر فٹ ہویا ہے اوپر جائی بدلوا لا شاید تینوں کو عقل آتے کدوں سمجھو گے مر کے سمجھو گے شعبہ نے انہیں آدھا میرا دل شیشے طرح صاف ہے بھائی آدھا پھر آئی گالی جڑی گلو سرکار نے تینوں دنیا تے جنت دا سرٹیفکیٹ دی اور میں نے جس بندے تے دل دے اندروں حسد تے بغض تے کینہ تے قدورت نکل جائے تکبر تے نخوت کٹ دے وے عاجزی انکساری دا پتلا بن جائے سمجھ لے کہ میں دنیا تے جنت دی بشارت مل گئی ایتھے دے بھائی اب مسجداں جے کئی باری جائی دے بے تسی صاحب لا لو نمازاں بھی 5 پڑھ دے نے مسیتے صاف بھی ایک جے کھلون دے نے بول دے نہیں ایک دوجے نال باہر والے دگے لڑے لڑائے تے جے انہاں دی صلح کراؤ تو توبہ توبہ صلح ہی اوکھی بندہ منٹاں کر کر تھک جاندا بندہ تھک جاندا پر یہ قوم جید نہیں آ رہی انہاں جنہ مرضی سمجھا لو میں کئی باری آنا بھی میرے رنگا دے مولانا صاحب 2 بندے رل جانا ایک بزرگ بیاؤ تہاڈی صلح کرائیے توبہ کرو تکے نال لے جاؤ تے لے جاؤ نہیں تو راہ جے اڑک بیٹھ کے تے رکھو جے دا راہ چ انہیں ہن تہاڈی میں موڑی نہیں چٹیاں تہاڈیاں داڑیاں سی پر ہن میری بھی ایک گل منیا جو نے کی اے مینوں لئی جاندے جے میں اودے نال سلام کو نہیں لینا لوں میں بھائی آ گھر او کی میں تیری نبج بخان چلے اونوں بھی انہوں ویک تو صحیح کتے انہوں کو ہے بڑا ڈا ہوئی ہے ٹی وی دا مریض ہے انہیں بندیاں نو حیا بھی نہیں آنے بھی 2 بندے جب تیری صلح کران تیری عبادتاں قبول ہو لگ بن اور تیرو کی چاہیے تو سرکار نے جدوں یہ جے جم پہننا تو قیامت آ گئی مڑ قیامت باجی کو نہیں دور ایک گھر نال گل دس دیاں اج کل پتہ کو نہیں جے لگدا کیڑا کدوں ٹر پیندا تے ایویں دلاں چ قدورتاں کڈ دے تے میری گل سمجھ آوے تے جا کے آ گیا چاچا بس بڑا ٹائم لنگ گیا بھائی مینوں اللہ علی معافی دے دے مینوں اج مسئلہ سمجھ آ گیا میری تو نمازاں ہی خراب ہوئیاں ہوندیاں نے مینوں تو اج پتہ لگا میری نمازاں نموزاں تے دعاواں دا فائدہ ایویں میں دیگاں لاہندا پھرنا فائدہ ہی کوئی نہیں بھرا نال لڑیا پا جی جفی پاؤ جی بندیاں کولوں غلطی ہوندی معافی دے کوئی شے نہیں گھٹدی بندے دی تے قیامت نوں پھسے نہ اوتھے کسے نہیں چھڈانا جی یہ گل یاد کرنا امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسیا وے آخری حصہ حدیث دا بیان کرن لگا وا امام کائنات نے جدوں گانا بجانا موسیقی تے زنا دے دروازے کھل جاون تے سمجھ لویں قیامت قریب آ گئی
جدوں گھراں دا ماحول بگڑ جاوے، گھر اجڑ جاون، رشتے ناتے ٹوٹ جاون، بھیڑاں بھراواں دیاں لڑائیاں نہ مکن تے سمجھی قیامت قریب آ گئی۔ نبی پاک نے رسول مجاویرہ، نبی پاک نے جدوں گوانڈی نال چنگا سلوک نہ کرے تے سمجھ لویں قیامت قریب آ گئی۔ نبی پاک نے صحیح بخاری واللہ لا یؤمن واللہ لا یؤمن واللہ لا یؤمن، اللہ دی قسم ہے بندہ مومن نہیں، اللہ دی قسم ہے بندہ مومن نہیں۔ میرے نبی نے قسم چکی ہے، کسے مولوی نے نہیں۔ واللہ لا یؤمن، اللہ دی قسم ہے بندہ مومن نہیں۔ تے صحابہ نے کیلا من یا رسول اللہ، نبی پاک جیو کیڑا بد نصیب ہے جدے بارے تساں 3 قسماں چکیاں نے، مومن نہیں ہے۔ نبی پاک نے جندا گوانڈی تے مسایا او دے کولوں تنگ ہوے، اللہ دی قسم ہے او بندہ مومن ہی نہیں۔ پھر آپ دا حساب لا لیے، منجی تھلے سوٹی پھیرو آپ کڈے مومن کڈے کو پکے مومن آ۔ یہ گلاں تسی سنتے پے جے گناہگار دیاں، لیکن یہ گلاں نو ذرا دل چ سوچیا تھا کہ کڈے کو مومن۔ ایتھے تو توبہ توبہ، بندے موت نو بھلے نے، مرنا ہی یاد نہیں۔ تے جنوں مرنا یاد ہوے کس دا برا سوچدا ہی نہیں۔ اب آجی جنوں پتہ مینوں موت آئے گی، قبر ہے، حشر ہے، اللہ دے سامنے جانا، ہوندیاں ناراضگیاں ایڈیاں لمیاں نہیں ہوندیاں جڑیاں تسی رکھ دی۔ اور نبی پاک نے فرمایا کہ بندہ مومن نہیں ہے صحابہ نے جندا گوانڈی حدیثاں جے آندا ہے نہیں بانے گوانڈیاں کرا رو، جڑا کچھ پکاو گوانڈیاں تے وکال دیا کرو، محبت پیار بات دی تحفے تو عیب دیا کرو، دعوت کریا کرو، تحفے تو عیب دیا کرو۔ یہ تو پتہ ہی کو نہیں لگدا تحفے تو عیب۔ ایتھے تے جدن ساڈے رنگے لوگ یہ جے کنجوس نے، توبہ توبہ، یہ جے کنجوس جدن گوشت پکا لین چھوڑ کنڈا لا کے تے گوانڈی سالن لین نہ آ جان، انہاں دینا کی یہ تو کنڈے لا کے گوشت کھان والی قوم ہے۔ تے کی کولی جے تو آدھا کلو پا دینا، تیری تو بڑی بڑی سیانی، انہیں ایک تو دوجی بوٹی پین ہی نہیں دینی، تو ایویں پریشان ہونا پھرنا، پھر کنا کو گوانڈی لے جان۔ تے بیبیاں ماشاءاللہ بوٹی بھی کہڑی ہے نا ہڈی والی کڈنی، ہڈی ایڈی وڈی یہی پلیٹ بھری گئی بس۔ سبحان اللہ، اللہ بھی اتنے بیٹھا کرتوتاں ویندا بھی تواڈے بھی کیا ہی بات ہے اسلام تے مسلمان۔ ذرا غور فرماؤ، امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا صحابی آیا ہے، آ کر کے آندا ہے سونیا میں نیکیاں تے بڑیاں کرنا وا، نمازاں تے بڑیاں پڑھنا وا، تہجداں تے بڑیاں پڑھنا وا، پر مینوں کیویں پتہ لگے گا میں بڑا نیک ہاں، بڑا متقی ہاں؟ تے سرکار مدینہ مسند احمد نبی پاک نے اذا سمعت جیرانک قد احسنت فقد احسنت، اذا سمعتهم یقولون فقد اسات فقد اسات۔ نبی پاک نے جدو تیرا گوانڈی آکھے بڑا نیک ہے تے سمجھ لویں تو بڑا نیک ہے، جدو تیرا گوانڈی آکھے بندہ نیک نہیں تے سمجھ لویں تو نیک ہی کوئی نہیں۔ اسی ایڈے نیک ہاں، گوانڈی بیمار ہوئے کدی پوچھن نہیں گیا، انجھے اتھے گڈی والے سٹاپ تے کھڑا کتھے چلیا، اور لاہور میرا ماسڑ بیمار سی اتھے چلیا، میں یار نیڑے پہ آئی نہیں پوچھا ہی اتھے لاہور اپڑیا کھڑا۔ اتھے بھی 70,000 فرشتے دعا کرتے ہیں پوچھن جائیے، اتھے بھی 70,000 کرتے ہیں، انہاں پند کرتے گلیں انہوں ہی پوچھ لا، انہوں تو نہیں پوچھا۔ کئی بندے جنازہ پڑھنے ہی نہیں میں آتا بھی دور جانا نہیں چاہیے جی پوچھنا نہیں چاہیے، کئی بندے کتنے چلے با فوتگی ہوگی میں اکاڑے چلے، پنڈ جو کو مرے کدی جنازے نال نہیں لڑے تو اکاڑے دی شوٹر منی کھڑا، بندہ پوچھو تو گھنا ثواب ملتا ہے، اوے اتھے بھی ثواب ہونا ہے اتھے بھی ہونا ہے، اتھے تینوں کی پاں پئی ہوندی کہ پنڈ کو مریا تو لڑدا نہیں ہے، جدوں آپ دا مرے دا مطلب جنازے دا آپ دے ہی ہوئے، جنہ دا مریا انہاں دا مریا تانوں کی لگی، کل نو ایویں لوکی تیرے جنازے نہ رلن دے، مڑا دے فلانے دا مولوی جو کو جنازہ
یاد 2.5 کو صفحہ ہی سی میں مورا آپ یہ جیسی 2.5 ہونی ہے یہ کسی دے نال رلیا تو کوئی دے نال بھی رلیا اتنے تو گوانڈی مر جے پوچھتے نہیں ادھر سرکار دیا حدیثاں سنو تو نبی پاک آدھے نے صحابی نبی پاک ویکھو ایک تو سیاںا بندہ ہوندا نا سیاںا تو نبی پاک آدھے نے وہ بال ایک آندا سی کدھر گیا ہے وہ مسلمانوں دا بال یہودیاں دا بال صحیح بخاری سرکار آدھے نے یہودیاں دا بال آندا سی کدھر گیا ہے صحابہ آدھے سونے تو اننے دنوں دا بیمار پیا ہے نبی پاک آدھے اٹھو اٹھو سارے اٹھو او امام کائنات دو جہانا دے سردار تے میرے نبی دے یار یہودیاں دے دروازے تے کھڑے او یہودیاں دے دروازے تے کھڑے نے انہیں بیٹے نو پوچھنا نہیں آئے تیری مسجد دا کوئی بیمار ہوئے میں آپ دی گل کرنا تواڈے تے ماشاءاللہ ادھر دے علماء دی میں آپ دی گل کرنا بھی اسی بھی کدی آکھیا مقتدیاں اٹھو یار فلانا بیمار جے اپاں 5-7 پوچھتے آئیے توبہ کر انہیاں نیکیاں سانو کوئی یاد آندیاں نے او امام کائنات دی صحیح بخاری دی حدیث ہے کل قیامت نو جدو اللہ کو جائے گا نا تے اللہ تینوں پوچھے گا دس او میں بیمار ہویا سے تو مینوں پوچھن نہیں آیا اللہ پوچھے گا او میں بیمار ہویا تو مینوں پوچھن نہیں آیا آکھے گا یا اللہ تسی تے شفاواں دیندے ہو انت رب العالمین اللہ تو تے رب العالمین ہے تسی کیویں بیمار ہوندے ہو اللہ دا میرا فلانا بندہ بیمار سی تینوں پتہ سی اللہ دا جے تو انہوں پوچھن جاندا تے مینوں تو اندے کول ہی باندا یہ ہن جواب لے کے جایا جے کل قیامت نو رب نے تینوں پوچھا نا بھی میں بیمار تھا تو مینوں پوچھن نہیں آیا مڑ جواب کی دینا ہے سوچ کے جاویں ہن پنڈ چ کنے بیمار ہوندے نے کدی پوچھیا مڑا نے جی قیامت کتھے میں تسی آپ ہی قیامت تسی قیامت دیاں گلاں کردے قیامت دیاں نشانیاں امام کائنات یہودیاں دے بچے نوں پوچھدے ایتھے تے کوئی بیمار ہو کے پنڈ دا کوئی بیمار ہوے نا تو مہینہ نہ نظر آوے تے 1.5 مہینے بعد کدے اونوں ویکھ لین بیلیا دسدا ہی نہیں رہا کتھے رہا ہے انہیں پا جی میں تے 1.5 مہینہ ہسپتال رہا اچھا تائیوں نہیں مڑ نظر آندا رہا میں تیری سوچ تے بھی کوئی لکھ لعنت بھی اللہ دے بندے ہونی انہوں پوچھ لا کتے اگوں آندن تائیں پھر تو نہیں نظر آیا 1.5 مہینہ بندہ پنڈ دا ہوے تے 1.5 مہینہ ہسپتال کٹ کے آوے تے تانوں پنڈ والےاں نوں پتہ نہ لگے تے پھر دسو قیامت ہے کتے دور امام کائنات محمد الرسول اللہ امام کائنات طبیب کبریا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے سرکار مدینہ نے فرمایا ہے میں نبی پاک دی ایک کوئی حدیث دی تھوڑی جی مختصر تھوڑی جی وضاحت کیتی ہے اور پاک پیغمبر محمد الرسول اللہ میں مختصر وضاحت کیتی ہے جے پچھلے سال والا بقایا لینا ہے تو پھر انہوں کھول دینے ہیں اسے حدیث نوں ہور کھول دینے جے پچھلے سال والا بقایا لینا پھر میرا حال جدو آدھے اپنے دی بندے ادھے کو رہ جانے باقی میں کدھر گیا ہے خیر دعا کرو اللہ تہاڈا سارے بھراواں دا آنا قبول فرمائے اللہ سارے بھائیاں دی محبتاں قبول فرمائے تو ذرا توجہ کرو آخری بات امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے سرکار مدینہ نے فرمایا ہے اللہ دے نبی دے دور دے مشرک یکسر اس چیز دا انکار پہ کر دینے قیامت کدوں آئے گی میرے نبی نو سوال پہ کر دینے یسألونک عن الساعۃ ایان مرساہا قیامت کدوں آئے گی اللہ دا میرے نبی جی انہاں نوں دسونا ان اللہ عندہ علم الساعۃ قیامت دا پتہ میرے رب نوں ہے پر سرکار مدینہ نے میں تینوں کچھ نشانیاں دس دینا وا میرے محبوب نے جدوں تینوں نشانیاں تیرے پنڈ تیرے محلے چ نظر آون سمجھ لویں قیامت قریب آ گئی قتل و غارت عام ہو جاوے تے سمجھی قیامت قریب آ گئی زنا حلال ہوئے تے سمجھی قیامت قریب آ گئی شراباں گھٹ گھٹ پیون تے سمجھی قیامت قریب آ گئی ریشم حلال ہوئے تے سمجھی قیامت قریب آ گئی گانا بجانا موسیقی حلال ہوئے تے سمجھی قیامت قریب آ گئی زنا دے دروازے کھل جاون تے سمجھی قیامت قریب
قریب آ گئی رشتے داریاں برادریاں چھٹ جاون تے رشتے ناتے ٹوٹ جاون تے صلہ رحمی مک جاوے قطع رحمی عام ہو جاوے تے سمجھی قیامت قریب آ گئی گوانڈی گوانڈی نو پوچھے نا ہمسایہ دا دکھ درد تکلیف ہی مک جاوے تے سمجھی قیامت قریب آ گئی نبی پاک نے جو انج دے معاملے ویکھے تے پھر سمجھ لویں اپنے ایمان دی فکر کر لویں اور خیال کریں کہ قیامت قریب آ گئی اللہ کو دعا ہے جو میں گناہگار نے دو چار گزارشات کی تھی اللہ قبول فرمائے اللہ تو اڈی بھی میری بھی اصلاح فرمائے اور آج دے پروگرام لی جنہ پراما نے محنت فرمائی اللہ انہاں دیاں جوانیاں چ برکت فرمائے کسی بھی میرے بھائی نے کسی بھی طریقے آج دی کانفرنس نال محبت فرمائی تعاون فرمایا اللہ انہاں دے مال جان رزق چ برکت فرمائے اللہ سب دانا قبول فرمائے اور سارے بھائی درد دل نال دعا کر دیو پریشان لوکاں دی اللہ پریشانیاں دور کرے بے اولاداں نو اللہ نیک اولاد دے دے جنہاں کول بیٹیاں نہیں بیٹیاں دے دے جنہاں کول بیٹے نہیں اللہ بیٹے دے دے اور دعا کرو تسی میں سارے گناہگار اللہ سانو بھی معاف کرے ساڈے ایمان دیاں حفاظتاں فرمائے بسم اللہ الرحمن الرحیم میں آکھیا جی بیماراں دی خصوصی دعا فرماؤ بسم اللہ الرحمن الرحیم یا رب لک الحمد کما ینبغی لجلال وجهک وعظیم سلطانک اللہم نسألک الہدى والتقى والعفاف والغنى اللہم اشف مرضانا ومرض المسلمین اللہ سونیا سب بیمارانو شفا وعدہ فرما اللہ جنہیں بھی چھوٹے بڑے بیمار ماما بہنا بیمار دوست بزرگ بیمار بچے بیمار اللہ صحت ایمان والیاں لمیاں زندگیاں عطا فرما اللہ دنیا تے سارے دعا خانے عرش تے تیرا شفا خانہ مولا تو شفا عطا فرما میرے مولا جدوں تسی شفا دین تے آو چٹ نہیں لگدا میرے مولا جویں اپنے نبی ایوب علیہ السلام نو جٹ بڑ شفاواں دتیاں سن مولا سانو ساڈے بیماراں نو وی انجی شفاواں عطا فرما اللہ کئی میرے ویر کئی میریاں بہناں زندگیاں ہو گیا اولاد دے میوے نو پہ ترس دینے اللہ تو نہ دے ترسے میں دور فرما ساڑھے جے گناہگاراں دی منتو سماجتے جے من لویں تے ساڑھے تو چنگا کونے اللہ تو نہ دیا درینا خیسہ پوریاں فرما اللہ جنہاں نو دیتے نہیں نیک نمازی پڑھا اللہ سنیا پوری کائنات نہ لود کے بیوی بچے مال جان نہ لود کے سرکار مدینہ دا سچا پیار نصیب فرما آپ سرکار دیاں سچیاں محبتاں نصیب فرما محبت پیارے دا نامے سرکار جنی گل دا آرڈر دے دے ملنے دی جدے کو روک دیں رک جان دی توفیق عطا فرما اللہ ساڑھے کار دے اندر رحمتاں برکتاں نازل فرما پاک تے حلال تے طیب روزیاں عطا فرما اللہ مکروزاں دے قرض دور فرما پریشان میرا دیا پریشانیاں دور فرما اللہ کو میری ماں بہن پریشانے ٹینشناں پریشانیاں کو محفوظ فرما اللہ آدم دے بیٹے ہی بھول جاندے اللہ بڑے گناہگار اللہ بڑے سیاکار اللہ مولا سچی پوچھے نا ساڑھے پلے تے ککھ بھی نہیں ہے تیری رحمت دا سمندر ٹھاٹھا مار دے مولا راضی ہو جا عرش والیا تو راضی ہو جا اللہ سچی پوچھے ساڑھے کول تے کچھ بھی نہیں مالکہ راضی ہو جا تیری رحمت دا بیرے بے کرائے اقبال جرم پہ کرنے اطراف گناہ پہ کرنے مولا راضی ہو جا
اللہ جڑے ساڈے دوست فوت ہو گئے نے، عزیز و اقارب فوت ہو گئے نے، یار بیلی دنیا چھڑ کے چلے گئے نے، ماں مائی باپ جیسیاں ہستیاں جدا ہو گئیاں نے، جنہ تو بغیر جیندے نہیں سا، جنہ تو بغیر رہندے نہیں سا، جنہ تو بغیر دل نہیں سی لگ دے، اللہ تیرے مہمان بن گئے نے، انہاں دیاں قبراں نور منور وربا، اللہ سونیا حسنات درجات بلند فرما، اللہ جی میں انہاں تیری دنیا چھڈیے، آخر ایک دن ساڈی واری بھی آنی ہے، اساں بھی ایک دن جانا ہی جانا ہے، اساں بھی تیرے کو لانا ہی آنا ہے، اللہ جدو آئیے ازمائش نہ کری، بڑے کمزور تیرے بندے، بڑے ماڑے تیرے بندے، اللہ سوڑیا سی تے ازمائش جوگے ہی کوئی نہیں، دنیا دی توپ نہیں سیندے، آگ دا سیکا نہیں سیندے، مولا جہنم تے 70 گنا گرمیوں دا سیکا بھی نہ لکڑ دے بھی، اللہ سونیا کتیاں ہواواں بھی نہ لکڑ دے بھی، اللہ تسی آپ آندے ہو میرا بندہ ایک ہنجو بھی سٹے، زندگی دے پاپ تے گناہ معاف کر دے ہو، اللہ سانو تے رون دے وانی نہیں ہوں دے وال سکھا مولا، اللہ سونیا اسی تے روڑ ورگی شکل بڑھان جو گے بھی کوئی نہیں، بن رویا راضی ہو جا، آخر تیرے محبوب دے چان والے نے، سرکار دے غلام نے، اللہ اپنے محبوب دے غلامہ دے چکے اتخانی موڑی را، کچھ مانگ دینے دے دے مولا، تیرے سامنے رونے راضی ہو جا مولا، تینو مناون آئے بیٹھے من جا میرے مولا، اللہ تیرے گناہگار تیرے نر صلح کرنا آئے بیٹھے نے، صلح فرما مولا، اللہ ساڑھے جن کمیاں تے گناہگاراں نوی چنگیاں چنان لکھ لے مولا، اللہ سانو بھی گناہگاراں نیکاں دی سب سے شامل کر لے مولا، اللہ ساڑھی اخیر خاتمہ بھی چنگا فرما، اللہ جدو دنیا تے آخری ساوا ہوون، ملک الموت سرانے آبوے، بیوی تے بچیاں کلوں جدائی والا ویلا آوے، رشتہ داریاں برادریاں چھٹن لگن، اے دنیا دیاں رنگینیاں تے موجاں مکل لگن، اللہ جدو آخری ساوا ہوون، ملک الموت سرانے آبوے، اللہ آخری ساوا ہوون، زبان دے کلمہ جاری فرما دینا، اللہ جی میں تیرے ایس کر کٹھیاں جنت توینی کٹھیاں فرما لینا، اور عبادہ تقبل منا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وصحبه اجمعين.